قسم با خدا کر کے آنا بڑے بڑے مولوی نظر آئے جائے نے بڑے بڑے گدیاں پیر ویکھے بڑے بڑے سونے پیر ویکھے آج تک کسے نو نہیں آکھیا سن سونا لگدا ہے نہ کو تعریفن جملے نے نہ کو اس واسطے آنے سانو دانے دیندا ہے یا سن تنخواہ دیندا ہے اے کلیم شیف بندے اگر حضور دی عزت دا نعرہ مار رہے نے اس بابے دا ہے اپنا تیو نے نعرہ ہی نہیں لوا جا اپنا تیو نے نہا ہی نہیں گنوا جا ساری زندگی قوم نو درس دے دارے آوے وہ غیران دے نعرے نہ مارے آجے غیران پار کوئی نہیں لے جانا وہ غیران دی تعریف نہ کرے آجے غیران پار کوئی نہیں لے جانا این گھڑیاں پیران پیچھے نہ لگ جایا جے یہ نہ پار کوئی نہیں لے جانا پیسے خور مولویاں تو باچ جاؤ یہ نہ پار کوئی نہیں لے جانا دین دے غداراں تو باچ جاؤ یہ نہ پار کوئی نہیں لے جانا بلیاں دے ناریاں تو باچ جاؤ یہ نہ پار کوئی نہیں لے جانا تیراں دے نارے تو باچ جاؤ یہ نہ پار کوئی نہیں لے جانا شیر دے نارے تو باچ جاؤ یہ نہ پار کوئی نہیں لے جانا قسم با خدا لبیک دا نعرہ مارے آجے ساڑا یقین ہے ہر شے پیچھے رہ جاوے گی اگر پار لے جانے آمین دلال لے جانے